جائے اس نو میرا پیغام دے دیں اللہ دے محبوب کا پیغام پہنچا دیں کی پیغام ہے سنو میرے آقا نے کی فرمایا فرمایا جا جا کے عورتاں نو دس دیں میں محمد دا فرمان جڑا انہاں نو دس دیں آگاہ کر دیں کہ حضور دا فرمان ہے او مرد جڑے جاندے نے غزوے دے اندر جا کے اس دے اندر میدان چ شہادت دا جام نوش کر دینے انہاں نو شہادت دا جام مل جاندا ہے اللہ دی جنت دے وچ انہاں رزق بھی مل جاندا ہے حقداروں نے میرے آقا نے فرمایا اگر تسی اس دے برابر ثواب دی حقدار بننیاں چاہندیاں ہو فرمایا اپنے خاوندان دی خدمت کر لو تانوں جہاد دا ثواب مل جائے تانوں جہاد دا ثواب بولو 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 تانوں جہاد دا ثواب مل جائے گا اور آگے فرمایا آن والی میری غلامہ یہ بھی سن لے کہ تواڈے وچوں تھوڑیاں عورتاں نے جڑیاں اپنے خاوندان دی خدمت کردیاں نے تے جڑی خدمت کر دی ہے او اپنا رتبہ حاصل کر لیندی ہے عزیزو دوستو اج گھراں دی اندر خامن دی اگر غلطی نہیں ہوئی ہے تے جناب والا عورت جڑی ہے سن لو میرے آقا دا فرمان میرے مصطفیٰ نے فرمایا جڑی عورت کوئی ایسا مسئلہ بھی درپیش نہیں ہے اپنے خامن دے کول طلاق دی ضد کر دی ہے مینوں طلاق دے دے میں نو فارغ کر دے میرے آقا نے فرمایا اج آواز بڑی دور تک جا رہی ہے گھران دے اندر بنیا پردے دار میریاں دھیاں تے میریاں ماما میریاں سن رہیاں نے عزیز فریدی دا جناب والا میسج سن لو اللہ تعالیٰ میریاں دھیاں نو بھی میریاں بھائیاں نو بھی عمل دی توفیق فرمائے میرے آقا نے فرمایا جڑی ہر وقت عورت خامن دی کوئی غلطی بھی نہ ہوئے کوئی مسئلہ بھی نہ ہوئے تے جڑی رٹ لاؤندی ہے مینوں طلاق دے دے میں تیرے نال وسنا نہیں چاہندی میں فلاں دے نال وسنا چاہنی ہاں میں فلاں جگہ تے راضی ہاں میرے آقا نے فرمایا او جڑی عورت ہے جنت دی خوشبو تو ہمیشہ واسطے محروم رہ جائے گی جنت دی خوشبو اس نو نصیب نہیں ہوے گی اللہ اکبر تاجدار ختم نبوت اب بولو بولو یار او جا کے دیکھو جڑے حضور دے عاشق چوکیدار دیندے ہیں تاجدار ختم نبوت اسی مرکزی مسجد سروالی بہ کے تاجدار ختم نبوت ہاتھ نہیں اٹھا سکتے تاجدار ختم نبوت او ویکھو جا کے او بھی تے ماما نے جمے ہون جڑے جہاد کر رہے نے اگے جناب رمضان نکلے ہوئے نے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت عزیزان گرامی قدر پتہ چل گیا میرے آقا دے فرمان تو کہ کوئی تھوڑیاں عورتاں نے جڑیاں اپنے خامندیاں اپنے مردان دی خدمت کر دیاں نے میں فریدی دعا کرنا مولا ساڑیاں دیاں نو اپنے خامندان دی خدمت کرن دی توفیق ہما وقت عطا کر دے ہما وقت عطا کر دے اے نہ کیا کرو بیٹی گھر آ گئی ہے نہیں بیٹی کوئی مسئلہ نہیں تو میرے کول رہے میں آپ پہ نبڑ لواں گا میں سارا کر لواں گا نہیں نہیں عزیزو دوستو اپنی بیٹی واسطے صلح کرا دے اپنی بیٹی نو اپنے گھر چھڑ کے آ ان دے وچ اللہ بھی راضی اللہ دا یار بھی راضی اللہ دا یار بھی راضی ہے تیری بہو ہے نا سمجھ آ رہی ہے اندھن اخلاق پیش کر اے ذہن تے رکھ میری بھی بیٹی کسے دے گھر ہے سمجھ آ رہی ہے تیری بھی بیٹی کسے دے گھر کسے دے درہی دی زینت ہے اس واسطے اپنی بہوؤں دے نال بھی اچھا برتاؤ پیش کرو کسے نو جناب والا ایسا جملہ نہ پیش کرو جس دن اس دا دل دکھ جائے دیاں نہ پیار کرنا میرے مصطفیٰ دی سنت ہے بی بی زہرہ بطول نے میرے آقا نے جدو بھی تشریف لے ہونی نا بی بی فاطمہ تو زہرہ نے ادب واسطے کھڑے ہو جانا
ادب واسطے کھڑے ہو جانا تے جدو فاطمہ تو زہرا نے آنا میرے آقا نے کھڑے ہو جانا. او فاطمہ اس نو کیا جاندا جن دے واسطے نبوت کھڑی ہو جائے.